اللہ تعبدوا الا اياه وبالوالدين احسانا اور دنیا اتے ماں پیو ورگی اور دنیا اوپر ماں پیو ورگی تے ہور نعمت کوئی تے جے ٹر گئے تے پھر پچھتائیں پر ویلا لنگ گیوئی ہر قسم دی حمد و سلام اللہ رب الرحمن واسطے بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ گاج واج کے کہہ دے صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دا ساڑھے اتے حق کیا من ذکرتو اندہو فلیسلی علیہم آپ فرماتے ہیں جندے سامنے میرا نا آ جائے انہوں پڑھنا چاہیے صلی اللہ پڑھو پڑھو صلی اللہ علیہ وسلم آج جڑا درود پڑھیا جا رہے ہیں اللہ جانتا اتنا قیمتی ہے اگر تمہیں پتہ لگ جائے نا آج درود کتنا قیمتی ہے تسی سارا وقت درود پڑھ دیا گزار دیو پوچھنا جاتے ہو بھئی بن کعب کو پوچھو جڑا میرے نبی کو لا گیا کہتا چھوڑیا کنیا کو دعاواں کرام کنہ کو درود بڑھم سوڑیا اینج کرنم تینی سے میں دعاواں مانگ لینم ایک ہی ساتھ درود پڑھ لینم آپ فرماتے نے اور زیادہ کر لیں سوڑیا ادھی دعام ادھا درود فرمایا اور زیادہ کر لیں سوڑیا پونا درود تھوڑا جا حصہ دعام آپ فرماتے نے اور زیادہ کر لیں کہتا سوڑیا پھر درود ہی پڑھتا رہاں آپ فرماتے نے بھئی سوڑ لیں پھر منگن دیاں لوڑانی بینیم دل چو ارادے توں کرے گا آسمان دا رب پورے فرما دے بے گا اور اندہ اجر و ثواب کن امام ابو ذرہ رازی رحمت اللہ علیہ فوت ہو گئے اپنی زندگی دے اندر 10 لاکھ حدیث لکھی امام صاحب فوت ہو گئے کسی نو خواب دے اندر ملے ویکھتا ہے حضرت ابو ذرہ رازی رحمت اللہ علیہ ملائکہ دن نماز پڑھ دے پہنیم اے بندہ کہتا ہے ابو ذرہ تینوں اے مقام کیویں ملے ہیں کہتا ہے میں 10 لاکھ حدیث اپنی زندگی دے اندر لکھی اور جدوں بھی حدیث میں لکھتا چھم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں سونے ہوتے درود پڑھتا چھم اللہ نے درود دی برکت دی وجہ کر کے میں نے شان عطا فرما دیتا ہے اور کہتے ابو القاسم مرودی میں نے یاد آ رہے ہیں اپنے باپ دے نال بیٹھ کے اپنے گھر دے گوشے دے اندر مذاکرہ کر دیں حدیث دا مذاکرہ باپ اپنے پتر نو حدیث سکھاندا پتر اپنے باپ نو حدیث سناندا کہندا ایک دن میں ستا سا میں خواب دے اندر ویکھیا اس گوشے دے وچوں ایک روشنی آسمان والے جا رہی ہے ایک روشنی آسمان تو ساڑھے گھر والے آ رہی ہے تے میں پوچھنا لے کوئی پوچھیا کی وجہ میں نے دسنے والا دس دیں ایتھے بیٹھے نبی پاک دی حدیث پڑھ دے جی تو آٹا بڑیا ہویا درود سرکار تے جدو حدیث پڑھ دے جی نبی پاک دا جدو نا آدھیں پڑھ دے جی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تے جڑا درود پڑھ دے جی او آسمان والے جا رہے آئے اللہ دیاں رحمتاں توڑے گھراں والے آ رہی آنے اللہ میرے شانو درود نہ پیار نصیب فرمائے میرے تو پہلے قاری قرآن حضرت مولانا ادریس اثری صاحب انہاں دی طبیعت خراب سی دعا کرو اللہ پاک تندرستیاں عطا فرمائے ویسے بھی آج کل موسم ہو جائے جب تک بارش نہ ہوئی اے ہو جائے موسم رہنے درد دل دعا کرو اللہ رحمت دی بارش نازل فرما دے کوئی ذمہ داران تک کوئی معاملہ نہیں ہے ذمہ داران کوئی پریشانی ایک دن جمعہ جناب میں بارش دی دعا کر دی تھی بات تو کہندے مولی صاحب ساڑھی میں کئی بار پئی تو دعاواں کرواتا رہا کیوں یہ بھی ڈردا رہتا نا بندہ
پتہ نہیں لگتا اللہ کے دعا گا اللہ رحمت دی بارش نازل فرمائے اور آج دا جلسہ بھائی شرافت صاحب بھائی اسماعیل وٹو صاحب قاری عمر فاروق صاحب اور دیگر نہ دے رفقا اللہ اور دی محنت قبول و منظور فرمائے اور میرے بڑے پیارے بھائی حضرت مولانا فہیم اڑائد صاحب اور علماء کرام ماشاءاللہ تشریف فرمائے اللہ پاک تواڈے ساریاں دا انم بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ پاک سن حکیم عمل دی توفیق عطا فرمائے میرے براوانم جڑا مضمون میرے ذمہ لایا ہے وہ ہے عظمت والدین تواڈے جلسے دا عنوان بھی عظمت والدین اور میرے ذمہ جڑا مضمون ہے اے بھی عظمت والدین دعا کرو اللہ میرے سمیت سانو والدین دا فرما بردار بنا دے والدین بہت بڑی اللہ دی نعمت ہے اللہ جانتا ہے ہر نعمت دا کوئی نہ کوئی نعم البدل ہوتا ہے پر والدین دا نعم البدل ہی کوئی نہیں نہ ماں دا نعم البدل ہے نہ باپ دا نعم البدل ہے اور والدین اتنے قیمتی نعم آج تیری ماں جنہوں تو انپڑھ سمجھنا ہے آج تیرا باپ جنہوں تو کہنا کسے گلتا پتا کوئی نہیں اے اتنے قیمتی نہیں ایک صحابی میرے نبی کو لاگے ہم کہنے لگا سونے ہم ماں باپ دے کی حق نہیں آپ فرماتے ہیں ہما نارو کام و جنتو کام تیرے ماں باپ بھی تیری جنت ہے اگر اینا دی خدمت تو کرے گا آسمان دا رب تینو جنتا الاٹ فرما دے گا اور اگر تو اینا دا قدر نہ کیتا تے چاہے تو حاجیم چاہے تو صوفیم چاہے تو قرآن دا قاریم اللہ تعالی جہنم دا بالر بڑھا دیں گے اور قرآن پاک دے اندر 5 مقامات ہوتے اندازے باری تعالیٰ ہے جدر پہلے اللہ پاک نے اپنی کبریائی دا تذکرہ فرمایا اپنی بڑیائی دا تذکرہ فرمایا اور فوراً بعد اللہ پاک نے والدین دا احترام کرن دا درس دیتا ہے اور قرآن اعلان کرتا ہے آجڑا شور جو ہے نا ڈبلنگ ہو رہی تھوڑی کٹا دا قرآن پاک دے اندر اللہ پاک اعلان فرمایا آواز کھول دیو باقی ڈبلنگ بند کر اللہ پاک فرماتے ہیں وَقَضَى رَبُّكَ اللَّهَ تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ پاک فرماتے ہیں اسی فیصلہ کر دیتا ہے یا اللہ کا فیصلہ اللہ پاک فرماتے ہیں مادی داتی گالے آکے اللہ پاک فرماتے وَقَضَى رَبُّكَ اللَّهَ تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ ساڑھے تو علاوہ کوئی عبادتاں دلکنے گا نام اللہ فرماتے ہیں عبادتاں کرنیاں نے تے میریاں کرنیاں نے نمازاں پڑھنیاں نے تے میری خاطر روزے رکھنے نے تے میری خاطر سفر کرنا ہے تے میری خاطر اللہ اکبر اللہ منگنا ہے تے میرے گناہ منگنا اللہ پاک فرماتے ہیں اللہ تعبدون الا ایاہ لوڑا پہنتے میرے بوئے آونے ضرورتہ پہنتے میرے دھرتے آونے یا اللہ حویلی لگے والے بوئے یا اللہ منگنا کندے کونے یا اللہ سوار کندے کونوں کرنا ہے اللہ فرماتے ہیں وَقَالَ رَبُّكُمُ دُونِي استجب لکم اندہ ترجمہ کیے اللہ پاک فرماتے ہیں اور جو منگنا میرے گھروں منگی تھک گیا جی اللہ اور جو منگنا میرے گھروں منگی آتے مانگ دیا مول نہ سنگینی اور نہ اونا دیرا لنگینی اور جڑے بنگی تھے بدکارنی ایک دن مر جانا اللہ باجن غیر پکارنی ایک دن مر جانا اور جے دیوے تے دن دائی اللہ
کون دیندہ سارے نوں اور جے دیوے تھے دیندہ ہی اللہ نیم اور چھڑ غیران دا تم پلا نیم اور باسے ہوندے تے رکھ تسلا نیم اور تیرا ہو جاؤں بیڑا پار ایک دن مر جانم اللہ باجنم غیر پکار ایک دن مر جانم اللہ پاک فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ دا دوسرا فیصلہ اپنے ماں باپ دا ادب کرنا اپنی ماں نال پیار کرنا اپنے باپ نال پیار کرنا اپنی ماں دا حیا کرنا اپنے باپ دا حیا کرنا اپنے والدین دا ادب تے احترام کرنا ہے انہاں دے نال احسان کرنا ہے اللہ اکبر اللہ نے تینوں سمجھا دیتا ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ تینوں دس دے پہنے ماں دے نال کیویں بولنا بڑھے باپ دے نال کیویں بولنا یا اللہ حویلی والے بندے پوچھدے نے آخر ماپیاں نوں بلاونا کیویں آخر ماپیاں دے نال گلاں کیویں کرنیاں نے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ فرماتے ہیں بڑی سونی گل کرنی ہے بڑی مٹھی گل کرنی ہے بڑے پیار دے نال بڑے حیا دے نال بڑے ادب دے نال ماں باپ نوں بلاونا ماں باپ دا قدر دا خیال کرنا ماں باپ دی عزت دا احترام دا ماں باپ دی عزت دا ماں باپ دے احترام دا خیال کرنا اللہ فرماندے نے تو انہاں دا بن جا اپنے والدین نال پیار پال میں رب سارے جہان دے دلاں چوں تیرا پیار پیدا فرما دیواں گا جدو بندہ اللہ دی قسمیں بڑی ماں دا وفادار بن جاندہ ہے جدو بندہ اپنے باپ دا وفادار بن جاندہ ہے ادو سارا جہان اللہ ان دا وفادار بنا دیندے نے جدو والدین بندہ دلوں پیار کردا ہے جدو والدین دا ادب کردا ہے جدو والدین دا حیا کردا ہے اللہ دی قسمیں پھر ان دی اولاد ان دا حیا کردی ہے جدو بندہ والدین نال محبتاں کردا پھر ان دی اولاد ان دے نال محبتاں کر دیے غور کریں میرا حضرت ابراہیم علیہ السلام نے باپ مشرک باپ کافر باپ بت بنان والا ہے باپ بتاں دی پوجا کرن والا ہے اللہ فرماتے ہیں اے میرے نبی ابراہیم جا کے اپنے باپ نوں وعد کرنا حضرت ابراہیم اپنے باپ نوں وعد کر دے پہنے یا آبا تے اے میرے ابا جان باپ نال گل کیتی تے بڑے پیار دے نال باپ نال باپ کیتی تے بڑے پیار دے نال اوے میرے تے تیرے وانگو نہیں تو تا اپنے باپ نوں تو کر کے بلانا تو تا اپنی ماں نوں تو کر کے بلانا جبکہ اللہ پاک فرماتے ہیں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا عزت والے لفظ استعمال کیتا کر اپنے باپ نوں ابا جی کر کے بلایا کر اپنی ماں نوں امی جی کر کے بلایا کر آج ابراہیم نے اپنے باپ دے نال بڑیاں مٹھیاں بولیاں نے اپنے باپ دے نال بڑے پیار دے نال گلاں کیتیاں نے یا آبا تے اے میرے ابا جان اے میرے ابا جان اللہ پاک نوں حضرت ابراہیم دیاں بولیاں انیاں پسند آئیاں نے اللہ نے قرآن بنا کے تے میرے محمد کریم تے نازل فرما دیتا گئے اللہ نے گوجیاں بولیاں میرے پاک محمد تے نازل فرما دیتیاں نے ابراہیم علیہ السلام اپنے باپ نال حیاواں دے نال گل کردے رہے اور باپ چاہے کافری کیوں نہ ہوئے باپ دے نال ادب دا دائرہ گال مرکوزے خاطر رکھنا باپ چاہے مشرکی کیوں نہ ہوئے باپ دے ادب دا خیال رکھنا باپ چاہے بے نمازی کیوں نہ ہوئے باپ دے ادب دا خیال رکھنا باپ چاہے داڑھی مونا ہی کیوں نہ ہوئے
ویم باپ نو باپ ہی سمجھنا باپ چاہے سگٹائیں کیوں نہ پیندا ویم باپ دے جناب ادب تے احترام کرنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا بڑا حیا کیتا نا تے اوہی ویلے آ گئے نا اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو پتر عطا فرما دیتا حضرت اسماعیل علیہ السلام ہمیں چھوٹی جی عمر قرآن کہندا ہے ان کر کے ساڈا نبی اپنے پتر دے نال تریا پھردا اوندا پتروں دے نال ترن پھرن جوگا ہویا نا اسی اپنے نبی نو خواب دے اندر حکم دیتا اپنے پتر نو ذبح کر دینا حضرت ابراہیم ان کر کے الخلیل تو چلے تھے مکے آ گئے اپنے پتر دی انگلی پڑی ہے مینا دی طرف جا رہے نے کہندے نے اے میرے پتر میں خواب دے اندر ویکھے آئے گردن تیری ہے چھری میں پیا چلانا وا کیونکہ ابراہیم نے اپنے باپ دا بڑا حیا کیتا سی ایک میں ہو سکتا تو اپنے والدین دا حیا کرے تیری اولاد تیری نام فرمان ہو جائے اے نہیں ہو سکتا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو یا آبات کہہ کے بلایا سی نا اج حالات بدلے اج پتر سامنے کھڑا ہویا تے باپ کہتا پترا میں خواب دے اندر ویکھیا تیری گردن تے چھری چلاندا پیا وا حضرت اسماعیل علیہ السلام نو کہندے نے فانظر ماذا ترى پترا تیرا کی گیا رے اوے پترا دھیان نال جواب دے تیرا جڑا باپ ہے اللہ دا نبی ہے تے نبیاں دے جڑے خواب ہوندے نے او وہی ہویا کردی ہے اے میرے پتر مینوں دس نا تیرا کی گیا رے نا تے پتر کہندا یا آبا تے فالما تو مرم ستجدنی انشاء اللہ من الصابرین میرے ابا جان جی میں اللہ نے تو حکم کیتا او میں تسی کر کے وقا دیوں نا صبر میں کر کے وقا دیواں گا اور تو اپنے باپ دا ادب کرے تیری اولاد تیرا ادب کرے نا اللہ اکبر اللہ ایتھے ہی بس کوئی نہیں حضرت اسماعیل علیہ السلام جوان ہو گئے اللہ پاک نے بڑیاں سونیاں جوانیاں دتیاں نا حضرت اسماعیل دی شادی ہو گئی حضرت ابراہیم علیہ السلام آئے نا اپنے پتر نو ملن واسطے آوے گنا میرا والدین دا کنی محبت ہوندی ہے حضرت ابراہیم بڑا لمبا سفر کر کے اپنے پتر نو ملن واسطے آئے نے تے گھر آئے تے پتر نہیں ملیا شاماں پہ گئیاں ابراہیم تا مڑ کے چلے گئے پر پتر بڑا نیک سی پتر این کر کے اپنے محلے چوں ہی بڑے آئے تے باپ دیاں خوشبوئیں آ رہیاں نے کئی نے کیا کو جانتے نے انہاں نوں ماپیاں دیاں خوشبوئیں آ جاندیاں نے تے این کر کے بڑے تے کہن لگے نا اوئے اے تے خوشبو میرے ابے دی جاب دی اے تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نوں تانگ ہے چھی ملن دی باپ دی کر آوندے تے پوچھ دے ہستی کوئی آئیام ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیام پر آندیے اسنوں جس دے دل دی صفائیام کہندے کر کوئی بندہ آیا ہوئے تے کہندیے ایک بابا آیا سی نا کہندی کیے ایک بڑھڑا جیا بابا داڑی لال کے ناشیم باروں آواز مارے اچھی صدا سی او نہیں دے کر میں نار بولی حیاتی آگ دا گیا کیڑی تائم حضرت اسماعیل علیہ السلام نو اے بی بی ساری گل سنان دیئے ایک بابا آیا سی نا این کر کے توڑا پوچھتا سی میں باروں باری توڑ دیتا حضرت اسماعیل علیہ السلام کہنے لگے انہوں نے کچھ کھلایا ہی کچھ پہلایا ہی کہن دیئے نہیں میں تا کچھ پوچھیا بھی نہیں میں بٹھایا بھی نہیں میں پانی بھی
نہیں پہلایا حضرت ابراہیم علیہ السلام جاندیاں جاندیاں اس بی بی کو پوچھن لگے ارے بیٹا تہاڈا گزارا کیویں پیا ہوندا ہے تے بی بی کہندی ہے تن میں جڑی اندے نال رہی جانی ساری ساری دیہڑی باہر رہندا رات نوں کچھ ہے لب لوے تے اسی کھا لینے شکاری بندا کوئی شاید تھی آ جائے تے کھا لینے اتفاقے کر کے گزارا کرتے پے حضرت ابراہیم علیہ السلام نے سنیا حضرت ابراہیم پریشان ہو گئے کہتے نے اللہ پاک نے میرے پتر کو نبوت والے معاملے لینے نے نبیاں والے کام لینے نے میرا پتر اللہ دا نبی بننے والا ہے تے میرا پتر باہر لوکاں نوں تبلیغ تا کر سکے گا اینوں گھر سکون ہوئے گا تا باہر جا کے تبلیغ کرے گا تے جاندیاں جاندیاں کہن لگے ارے بیٹا جدوں تیرا خامد آئے نا انہوں میرا سلام کمی نام نارے انہوں کمی آج چگاٹ بڑی وینگی ہے کرتے بوئے دی چگاٹ بدل دے تا آکھن لگا اسمام ایل پیارا چیم جانی بد بگتے اوتام ابو ہمارا چیم رب دا خلیل جندام مرتبہ بارا چیم تیری زبان چنگی ناگیم حضرت اسماعیل علیہ السلام نوں اے بی بی کہندی ہے او سانو ایک پیغام دے گیا سی کہندا سی آ جڑا بوائیں اندی چگاٹ وینگی ہے اینو بدل دیو نا او وینگی چگاٹ کہہ کے حکم لگا گیا او وینگی چگاٹ کہہ کے حکم لگا گیا بوا اے بدل دیویں حکم فرما گیا تُویں چگاٹ تینوں کروں کڑوا گیا نکل جا اکھیں دی سینہ کی باپ دے کہن تے اسماعیل نے آپ دی بیوی نو طلاق دے دیتی آپ پہلا جوان جنہیں باپ دے کہن تے اپنی بیوی نو طلاق دے دیتی انہیں فرما برداریاں کیتیاں نام اللہ اکبر اللہ کیونکہ قرآن اعلان کرتا پیا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں پیاں دے بن جایا جی اپنے ماں باپ نال پیار کریا جی ایک دن مسجد نبی میرے پاک پیغمبر بیٹھے ہوئے نے صحابہ بھی بیٹھے ہوئے نے مسجد نبی بھری بھری ہے اللہ ساڑیاں مسجدہ بھی پر دے سانو مسجدہ آباد کرنے والا بنا دے مسجد نبی بھری بھری ہے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے صحابہ بھی بیٹھے ہوئے نے تے نبی پاک انج بھاپ دے پہنے جی میں چند تاریاں چوں بھاپ دا پیا ہے کونی چمبے آلے نبی پاک سونے سا کچھ شاکتہ نہیں تھکے بیٹھی سارے نہیں بولتے جی پتہ اللہ اکبر کیوں جی نبی پاک سونے سان داڑھی نہ کے بغیر داڑھی تو اللہ سان سنت نال پیار نصیب فرمائے سونا سا بڑا ہی سونا کہنے والا کہندا اوے میں صدقے نبی علیہ السلام دے چہرے تے بارے کہندا اوے سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگوں آج تیار میرے بلے مارو کوئی مسئلہ نہیں بزرگ انشاءاللہ انہوں نے کرسی تے بٹھاؤ نا اللہ پاک انہوں نے مبتہ قبول فرمائے تیار میرے بلے مارو رب رسول دیاں گلہ تیار نہ سنو گے نا انشاءاللہ قیامت والے دن اللہ توڑیاں گلہ تیار نہ سنے گا تے غور کرو انشاءاللہ آج تک تسان چاول کھانے لیں یہ نام اللہ سماری صاحب نے بیان کرنا تے انشاءاللہ ادو بعد تو چاول کھوائے جان کے انشاءاللہ کھاؤ گے نا آپ اور کریں جی اور سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں موچھی مٹھاس والا آسیاں دی آس والا حسن سی پیاس والا شربت سی کھنڈ وانگوں حیا دیاں کانا دوئیں اوپر کا
ਕਮਨ ਦੋਵੇਂ ਤੇਵੜੀ ਬਗੈਰ ਮੱਥਾ ਦੰਦ ਸੀ ਕੰਧ ਵਾਂਗੂ ਨੱਕ ਤਲਵਾਰ ਸੋਹਣਾ ਰੁਖਸਾਰ ਗੁਲਨਾਰ ਸੋਹਣਾ ਮੋਤੀਏ ਦੀ ਤਾਕਤ ਕੀਏ ਚਮਕੇ ਜੋ ਦੰਦ ਵਾਂਗੂ ਸਾਫ ਬਲੌਰੀ ਸੀਨਾ ਜਿਸ ਵਿੱਚ ਨਾ ਗੁੱਸਾ ਕੀਨਾ ਤਾਕਤਾਂ ਵਾਲੇ ਡੋਲੇ ਰੁਸਤਮ ਸਫੰਦ ਵਾਂਗੂ ਔਰ ਲੱਭਾਂ ਕਟਾਈਆਂ ਗੋਈਆਂ ਨਾਲ ਮਿਲਾਈਆਂ ਗੋਈਆਂ ਲੰਬੀ ਤੇ ਬਾਰੀ ਦਾੜੀ ਦਾਦੇ ਪਬੰਦ ਵਾਂਗੂ ਆਨੋ ਤੇ ਸ਼ਾਨੋ ਸੋਹਣਾ ਸਾਰੇ ਜਹਾਨੋਂ ਸੋਹਣਾ ਆਨੋ ਤੇ ਸ਼ਾਨੋ ਸੋਹਣਾ ਸਾਰੇ ਜਹਾਨੋਂ ਸੋਹਣਾ ਕਿਸ ਨੇ ਵਾਰਾ ਫਾਨ ਪਾਇਆ ਰੁਤਬਾ ਬੁਲੰਦ ਵਾਂਗੂ ਹਸਬੋਂ ਤੇ ਨਸਬੋਂ ਸੋਹਣਾ ਵਾਹਬੋਂ ਤੇ ਕਸਬੋਂ ਸੋਹਣਾ ਹਸਬੋਂ ਤੇ ਨਸਬੋਂ ਸੋਹਣਾ ਵਾਹਬੋਂ ਤੇ ਕਸਬੋਂ ਸੋਹਣਾ ਤਾਈਓ ਸਮਸਾਮ ਲੱਭਦਾ ਚੀਜ਼ ਪਸੰਦ ਵਾਂਗੂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਚੌਦਵੀਂ ਦੇ ਚੰਦ ਵਾਂਗੂ एडा सोना तो किसी मां ने जमिया ही कोई नहीं रब ने बनाया ही कोई नहीं जेड़ा वेंदा सी वेंदा ही रह जांदा सी चलदियां चलदियां मैं मोहब्बत दे घरों लंघे ना ते अबू मोहब्बत शाम नु आ गया अजे बूए दे अंदर वड़िया ही कहंदा की हुंदा ए मरूम मर्द कामल कोई आया है खैर ते बरकत साडा डेरा सुहाया है माई ने अगों जेड़ा हाल सुनाया मैं भी सुनावां तुहाडे ताईं कहंदा बड़ियां बरकतां आ रहियां ने घर चों बड़ियां खुशबूआं आ रहियां ने ते माई कहंदी एक आने वाला आया सी बड़ियां बरकतां वाला बड़ियां रहमतां वाला बड़ियां शानां वाला जिन्हों अल्लाह ने मुकाम ते शान दे दिता कहंदी की आ कहंदी बीवी होंदी सिफत नराली वे रंग सी गोरा मोटे कमली सी काली वे कद में आना चाल नरम प्यारी वे सोना जवान हद नहीं कहंदी बड़ा सोहना बंदा आया सी ना कहंदा मैनू होर दस ना के कुछ सी आ कहंदी की और नरम तबीयत जिवें चेहरा सी हसदा आपकी तबीयत ना नरम नरम बड़ी सोहनी तबीयत बड़ा हसदा चेहरा अल्लाह सानू भी हो जा चेहरा ता फरमा दे साडे मुंह ते तां सदा 12 ही बजे रहंदे ने ना आ सदा भूंड लगे रहंदे ने आप दा चेहरा बड़ा नूरानी और नबी पाक फरमाते ने जेड़ा अपने मुसलमान भरा नू खंदा पछानी दे नाल मिलदा है सोहने चेहरे नाल मिलदा है आप फरमाते ने अल्लाह ये भी सदका ही बना दिता करदे ने और नरम तबीयत जिवें चेहरा सी हसदा अलग अलग जेड़ा दिलां विच तसदा पढ़दा कुरान गल हक दी दसदा बेमकसद कलाम बोले नगी और हुसन जमाल हुंदा सब तो कमाल वे चेहरा चमकीला जिवें चमकदा लाल वे नरम चेहरा चमकीला जिवें चमकदा लाल वे रंग सी गोरा सिर ते काले सी बाल वे शर्म हया हद नगी शीरी जबान बोल मिठड़े सी बोलदा हुंदा सी मालूम जिवें मोती पे तोलदा पढ़दा कुरान गल हक दी बोलदा एवें तूल फजूल बोले नगीम आप अलैहिस्सलाम बैठे ने मजे नबी परी हुई एक सहाबी खड़ा हो गया कहंदा सोने अय्युल अमल अहब्बु इलल्लाह अल्लाह नु केड़ा काम प्यारा लगदा आप फरमांदे ने अस्सलातु अला वक्तिहा वेले दी नमाज अल्लाह नु बड़ी प्यारी लगदी है कहंदा सोने सुम्मा अय्युन या रसूल अल्लाह इस तो बाद केड़ा काम अल्लाह नु प्यारा लगदा आप फरमांदे ने और ध्यान नाल सुनिया जे
جنبے والے آپ فرماتے ہیں بر الوالدین بر الوالدین بر الوالدین ماں باپ دے نال نیکی ماں دے نال نیکی باپ دے نال نیکی باپ دا حیا ماں دا حیا باپ دا باپ دا ادب ماں دا ادب اللہ نو سارے جہان تو زیادہ پیارا لگتا ہے بلکہ انج سمجھ لینا ایک کام جڑا بندہ کرتا ہے اللہ نو سارے جہان تو زیادہ پیارا لگتا ہے تو ماں باپ دا بن جا سارا جہان تیرا بن جائے گا ماں باپ نال وفادار ہو جا سارا جہان تیرا وفادار ہو جائے گا بار تو مولوی بار تو چودھری بار تو سردار بار تو نمبردار بار تو ڈیرے دار بار کانفرنساں چوں تیرے نال ہی جانتے نے بار تیرے اتے پھول سٹے جانتے نے بار تیرے نعرے بجتے نے پر کار آگے اللہ فرماتے نے وقفز لگوما جناح الذل من الرحیم وقفت لگوما جناح الذل من الرحیم انہاں دے سامنے چک جایا کر انہاں دے سامنے نیواں ہو جایا کر انہاں دے سامنے وس جایا کر انہاں دے سامنے اپنے کندھے جھکا لیا کر اپنے آپ نو جھکا لیا کر اپنے آپ نو مٹا لیا کر یا اللہ تو کی کرے گا اللہ پاک فرماتے ہیں ماپیاں دے سامنے جنہ جھکتا جائے گا میں تینوں بلند کرتا جاواں گا اور جڑے ماں دے وفادار ہون جڑے باپ دے وفادار ہون انہاں دے نام نہیں مٹیا کر دینا حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ میں تا کیا کرنا جڑا ماں تے باپ دا وفادار ہوئے نا اندیاں کنڈا نہیں لگدیاں او رسوا نہیں ہوندا نا او ذلیل نہیں ہوندا نا او پریشان نہیں ہوندا نا مصیبتاں وی منہ موڑ جایا کردیاں نے دکھ وی منہ موڑ جایا کردے نے حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ کون سعید بن مسیب اللہ دی قسمیں صحابہ تو بعد رفع بن مہران تو بعد قرآن دا سب تو وڈا قاری سعید بن مسیب اللہ کروڑا رحمت نازل فرمائے حجاج بن یوسف نو جانتے ہو حجاج بن یوسف نو جانتے ہو اب بزرگو اللہ توڑے حال تے رحم فرمائے میں پوچھنا پہ حجاج بن یوسف نو جانتے ہو نا حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ بزرگو اے جڑی مجلس ہے نا اسندی نہیں اے جڑا نا مجلس اے قرآن و سنت دا مذاکر ہے اے تھے رب رسول دیاں گلاں ہو رہی ہیں نہیں تے کتے گستاخاں جو نہ ہو جائے جی اللہ دے پاک پیغمبر دی گل ہو رہی ہوئے نا تے کول کوئی بندہ اچھی بول پوے اللہ کہندے میں تیرے اعمال نو ضائع کر کے رکھ دے گا دعا کرو اللہ مسجداں دے اندر ڈردیاں رہن دی توفیق عطا فرمائے ایک کوئی جگت کھانا ہے ایک کوئی ڈرامہ ہو رہا ہے آپ تیار کرے آجے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام تک پروانہ جن کا نام سعید بن مسیب حجاج بن یوسف نے آخری بندہ جڑا شہید کیتا نام 1,23,000 بندہ انہوں حجاج نے قتل کر دیتا نام آخری بندہ جڑا قتل کیتا نام سعید بن مسیب رحمت اللہ علیہ نے این کر کے سعید بن مسیب نو اللہ دے بندے نو ذبح کرن لگا نا حضرت سعید بن مسیب کہندے نے یا اللہ اج میری دعائیں نا اج تو بعد حجاج نو کسے اوتے مسلط نہ کرینا اللہ اکبر اللہ سعید بن مسیب نو حجاج بن یوسف نے قتل کر دیتا نا کسے نو حجاج اندے فوتوں تو بعد 40 یا 30 دن بعد مر گیا نا کسے بندے نو خواب دے اندر ملیا نا کہندا حجاج سنا اللہ نے تیرے نال کی شروع کیتا ہے نا حجاج کہندا اللہ نے مینوں سارے قتلاں دے بدلے ایک ایک واری قتل کیتا پر سعید بن مسیب دی وجہ کر کے اللہ نے مینوں 100 واری قتل کیتا اللہ اکبر اللہ سعید بن مسیب رحمت اللہ علیہ آنا میرا تینوں سعید دی گل سناندا جاواں ایویں بیٹھے ہوئے نے ایک بندہ دوڑیا آیا نا کہندا محمد بن طلحہ فوت ہو گئے محمد بن طلحہ فوت ہو گئے کہندے نے چنگا بھلا سی نا
محمد بن تلانو کی بن گیا کہتا ہے انتا مکان ڈگ گئے مکان دے تھلے آگے محمد بن تلام دبے گئے فوت ہو گئے حضرت سعید بن مسیب کہتے ہیں اور لوگوں سن لونا محمد بن تلا زندائے سارا مکان دا ملبہ اٹھا دیونا مکان دا ملبہ اٹھا دیتا گیا نا محمد بن تلام صحیح سلامت نکلے آئے نا اللہ پاک نے محفوظ فرما لیا اللہ کو اکبر اللہ لوگ کہتے ہیں حضرت جی تو انہوں کی میں پتا سی محمد بن تلا دنتا ہے حضرت سعید بن مسیب کہتے ہیں لوگوں سن لونا جڑا ماں باپ دا فرما بردار ہوندہ ہے او بری موت نہیں جے مرتا ماں باپ دا جڑا فرما بردار ہوندہ ہے انہوں بریاں موتاں نہیں جے آندیاں تے محمد بن تلام اپنے ماں باپ دا وفادارے کتے میں نے محمد بن سرین نظر آ رہے ہیں اللہ اکبر اللہ حضرت محمد بن سرین اپنی ماں صفیہ دے بڑے تابعدار اللہ اکبر اللہ اونا دی بین بیان کر دیئے محمد بن سرین اپنی والدہ دے نار کدی اچھی گھر بھی نہیں کی تینا اونا دے سامنے کدی اچھی بولیا بھی نہیں ہے گانا بین کر دیئے محمد بن سرین اپنی ماں نرنج گل کر دینا جمیں بندہ موچوں خسر بسر کر دیں حتیٰ کہ مانوں اپنا کن محمد بن سرین دے گول کرنا بے جاندہ نا ساڑھے سلف سوالے گئیں کتے منو یحییٰ برمکی نظر آ رہے ہیں کون یحییٰ برمکی رحمت اللہ علیہ وقت دے حکمران نے یحییٰ برمکی نو جیلے بند کر دیتا نا نال بیٹا سالس بھی قید ہو گیا نا حضرت یحییٰ برمکی رحمت اللہ علیہ رات نو نماز پڑھیا کر دے سن جدو سارے سو جاندے سن یحییٰ کھڑا ہو جاندہ سی رب نال گلاں کرنیاں شروع کر دیندا رب نال باتاں کرنیاں شروع کر دیندا حضرت یحییٰ برمکی رحمت اللہ علیہ ہر روز تہجد دی نماز پڑھیا کر دینا جدو رب آوازاں ماردا ہے جدو رب اپنے بندیاں نو بلاندا اوے ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آواز اوے ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آواز اوے لوٹ لو رحمت رب اپنے دی تے کر لو خوب منافع اور ویرام رات نو جاگیا کرنا رات نو کھڑا ہویا کر رب دے نال گلاں کریا کر رب دے نال باتاں کریا کر رب نو حالے دل سنایا کر رب دے سامنے قیدی بن کے آیا کر اور بابا لذت دی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور اللہ سچے اگے بہ کے رونے دی پڑھ لا الہ الا اللہ یا رات نو کھڑا ہو جاندہ تے پتر نو پتا جی باپ نے رات نو وضو کرنا ہے ان کر کے دیوا لے کے ان کر کے جیل دے اندر دیوا پیا ہویا پتر نے لوہے دی بالٹی دیوے دے اوتے کر دیتی نا پانی گرم ہو جائے گا میرا باپ وضو کر لوے گا ساری رات پانی نو گرم کیتا نا صبح باپ نے وضو کیتا نا تے جیل دا جڑا چوکیدار سی ویندا پیا سی اگلے دن انہیں انج کر کے او دیوا بھی جیل دے وچوں باہر کٹ لیا کہندا اج پانی کیویں گرم کرے گا نا اج میں ویکھنا پانی کیویں گرم ہوئے گا حضرت سالس نے بالٹی نو جپا مار لیا اپنا پنڈا ننگا کر کے بالٹی نو جپا مار لیتا نا اتے کپڑا کر دیتا نا جسم دی حرارت دیندا پیا ہے کتے میرے باپ نو ٹھنڈے پانی دی وجہ کر کے تکلیف نہ ہو جائے نا ربکم عالم بما فی نفوسکم ربکم عالم بما فی نفوسکم اللہ بڑا جانتا جی تو ماں باپ دی سیوا تو کرنا یا وچوں کرنا آویکنا پتر نے ساری رات ہی بالٹی نو جپا ماری رکھیا حضرت یحییٰ برمکی نے وضو کیتا نا ایکو جا بیٹے بھی موجود نے آویکنا کے آ جانا تینوں گلاں سناتا جاوانا مینوں خواہ بن شرح نظر آ رہے ہیں ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا زندہ
اللہ زندہ باد زندہ باد زندہ اللہ اینا نہیں بولنا پاویں جو مردی بلا کیوں یہ وہی ہے نا مولویاں کو دعا لینی ہوئے تو سارے ٹبر دیاں دعاواں کروا دے کیوں یہ وہی ہے نا تو جدو مولویاں نو کہندے مولویاں ماں دے دعا میں ہولی جائی آمین کئی بول دے کئی نہیں بول دے دعا کرو اللہ علماء دی حفاظت فرما دے اللہ میرے یار دارا قبول و منظور فرمائے تے آؤ دو چار گلاں سن لو فقیر دیاں آؤ اب دھیان نال سنیا جے میں تانوں محدثین دیاں گلاں سنا رہا سا کتے مینوں حضرت خواہ بن سورہ نظر آ رہے ہیں ہوئے دی والدہ وَأَنَّ فِي أَقْلِهَا شَيْءٌ انہاں دی والدہ ذہنی طور تے ماں جی تھوڑیاں جیاں کمزور سن دوپہر دا ویلا ہے ہوئے مسجد دے اندر نے لوگاں نوں حدیث پڑھن دے پنے نبی پاک دا فرمان پڑھان دے پہنے ماں کروں تریے ان کر کے مسجد جو آ گئی ہے وہ ایک حدیث پہ پڑھان دینے عربی دوپہر دے ویلے انہوں نہیں نکلیا کر دینا پر خوید دی والدہ دوپہر دے ویلے انہوں نکلیا ہی نا حضرت خوید نبی پاک دا فرمان پڑھان دے پہنے ماں گئی نا آکے کہہ دی خوید جا کے کر ککڑیاں نوں دانے پا کے آنا حدیث بات تو بڑا مینا پتر نے اے نہیں آگیا میں بڑا بڑا محدث میرے سامنے اما بیک حدیث پڑھتے پہنے نہیں حضرت خوین حدیث دی کتاب نو بند کر دیتا نا کہندے نے لوگوں چھوڑ لو نا تو انہوں حدیث پڑھاونا نہ پڑے ماں دی گل مننا فرد اینا اللہ پاک نے ماپیاں دا شان بنا دیتا ہے تے جڑا بندہ اپنے ماپیاں دا قدر کرتا ہے جڑا بندہ اپنے ماپیاں دے نال پیار کرتا ہے جڑا بندہ اپنے ماپیاں دے نال محبتاں کرتا ہے اللہ پھر ہوندہ نام زندہ کر دیندے نے اللہ ہوندے اثار نو باقی رکھ دیندے نے آج میں شیخ صاحب اثار دی گل کر دے پہچان میرے نبی فرماتے نے جڑا بندہ جانتا ہے ہوندے کاروبار چوں برکتاں بہ جان جڑا بندہ جانتا ہے ہوندی عمر لمبی ہو جائے ہوندا اثر لمبا ہو جائے انج سمجھ لینا اے تاں دنیا تو چلا گیا ہے اندا نام زندہ ہو جائے نام فَلْيُبِرْ وَالِدَيْهِ انہوں چاہیے اپنے ماں باپ دے نال خیال کریں اپنے ماں باپ دے نال بھلائی کریں اثر کیویں زندہ ہوندے نے نام کیویں زندہ ہوندے نے آ ویکھنا صحیح مسلم دی روایت آ گل مقاماں آ گل سندا جانا ان کر کے مسجد نبی میرے پاک محمد بیٹھے ہوئے نے نبیاں دا امام بیٹھا ہویا ہے جہاناں دا سلطان بیٹھا ہویا ہے رہبر کائنات بیٹھے ہوئے نے شیما دا ویر بیٹھا ہویا ہے جگہ دا پیر بیٹھا ہویا ہے شافی کوثر بیٹھا ہویا ہے شافی معاشر بیٹھا ہویا ہے جندی ذات بھی سب تو عالم جندی بات بھی سب تو عالم جندہ کرانہ بھی سب تو عالم جندہ زمانہ بھی سب تو عالم اور جندہ سینہ بھی سب تو عالم جندہ پسینہ بھی سب تو عالم یہ اللہ پاک نے جندہ مدینہ بھی سب تو عالم بنا دیتا گئے میرے پاک پیغمبر بیٹھے اگر سنتے جاؤ تے گھر مکتی مکائیے نا اللہ دے پاک پیغمبر او پہلے میرے دی گھر نہیں آپ اپنے موجودہ ویلے دی گل سنان دے بہنے آپ فرماندے نے صحابہ او دور یمن دے اندر ایک بندہ بیٹھا ہے سونے انہوں کی ہو گیا آپ فرماندے نے ان دا نام آواز کرنی جے سونے ان دی کی گل لینا آپ فرماندے نے آواز دے کرنا جو میری آواز پئی ہے نا آواز دے کرنا تو میرا نام پہ آئے نام او مدینے دے اندر ایک محمد نامی بندہ رہندا ہے جڑا اللہ دا رسول ہے جڑا اپنے آپ نو اللہ دا نبی آکھدا ہے آواز نے اوتھے بیٹھ کے کلمہ پڑھ لیا آواز دا دل تاں بڑا کردا ہے سونے دے دیدار واسطے آئے نام آواز چاہندا ہے او دل نبی دے نظارے کولوں لجدا ہی نہیں اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں اور سانو جگ وچ اور کوئی لبدا ہی نہیں اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل بڑا کردا یا اللہ میں سونے نبی نو ویکھیا واں پر کر نظر ماردا بڈھی ماں نظر آ جاندی یا اللہ میری ماں نو کون سنبھالے گا یارا
अवैस दिल तां बड़ा करदा चला जावां पर अपनी मां दे बारे अवैस भी सोचदा अवैस दियां उम्मीदां टुट जांदियां ने हौसले जवाब दे जांदे ने तू तां मापियां नूं छड़ के परदेस तुर जाना तू तां मां नूं छड़ के परदेस तुर जाना बाप नूं छड़ के परदेस तुर जाना और जदों खिदमतां दे वेले आए ना जदों सेवा दे वेले आए ना जदों मां बाप दियां खिदमतां दे वेले आए ना जदों मां बाप दे ख्याल करन दे वेले आए ना तू परदेस नूं तुर गया ना एक बंदा मेरे नबी कोल आ गया ना कहंदा उबायुकम अला हिजरती वल जिहाद सोनिया मैं जिहाद करना चाहना वा अपनी जान अल्लाह नूं देना चाहना वा आप फरमाते ने हर मिन वाले दई का दुन हय्युन मापे जुंदे कि नहीं जुंदे कहंदा सोनिया मां भी जुंदी है बाप भी जुंदा आप फरमाते पर जेला वाले दई का बख्शिन सोहबत गुमाम ऐते की करना जा जाके मां बाप दी सेवा कर मां बाप दियां जुतियां सीधियां कर मां बाप दा अदब कर मां बाप दा एहतराम कर मां बाप दे शान नूं समझ मां बाप दे कदर नूं समझ मां बाप दी अहमियत नूं समझ जा जाके उन्हां दी सेवा कर ले जा जाके उन्हां दा अदब ते एहतराम कर ले फाइनल जन्नता तकतार जुला गुमाम फाइनल जन्नता तकतार जुला गुमाम फाइनल जन्नता तकतार जुला गुमाम अल्लाह पाक फरमाते ने मेरा नबी आपदे कोलों नहीं जे बोलदा बल्कि अल्लाह वालों के कह रहे ने आप फरमाते ने लोगों सुन लो अल्लाह ने मापियां दे पैरां थल्ले जन्नत नूं रख दिता है मां दे पैरां थल्ले भी जन्नत ते बाप दे पैरां थल्ले भी हम आजम मीर मेरे शाख बैठे ने मां बाप वाले जा रहे एक रवायत जो आंदा अला रिजल उम्मी ही मां दे पैरां थल्ले जन्नत ते सुन लो इत्थे मेरा नबी कहंदा मापियां दे पैरां थल्ले जन्नत जिहाद करन वाले नूं जिहाद वाले नहीं जान दिता मापियां दी वजह करके तू बाहर तुर जाना जे रब ने पुछ लिया मैनू मापियां दी सेवा वगा मां बाप जिंदा सन तू बाहर फिरदा सन मां बाप जिंदा सन तैनू डॉलरां दी फिक्र मां बाप जिंदा सन तैनू दिरमां दी फिक्र मां बाप जिंदा सन तैनू दिनारां दी फिक्र मां बाप जिंदा सन तैनू रियालां दी फिक्र अल्लाह पाक ने पूछ लिया ते की जवाब देवेगा अवैस करनी मेरे नबी अवैस दे बारे दसदे पैने अवैस आवेगा ना यार उमर तू सुन लेना यार उमर तू जान लेना उमर जे तेरी जिंदगी चूं अवैस आ गया ना ओंदे कोल दुआवां करवा लवी ना रब ओंदियां दुआवां नहीं मोड़ दे आप दुनिया तो चले गए हजरत अबू बकर दा जमाना आ गया अबू बकर दुनिया तो चले गए हजरत उमर दा जमाना आ गया हज दा मौसम आ गया मेरे नबी ने उमर नूं क्योंकि दस दिता सी ना उमर यार जमाना तेरा होएगा अवैस मेरा होएगा ना जमाना तेरा होएगा ना अवैस आवेगा उनके कोलों दुआवां करवा लवी ना हजरत उमर हज करने वास्ते गए ना अज करके पता लगा यमनिया दे खैमे इधर मौजूद ने उमर ने हजरत अली मुर्तदा नूं नाल लिता ना यमनिया दे खैमे वाले तुर गए हजरत उमर ने उन्हां दे विचों पुछया तुहाडे विचों करनी कौन ने करनी खड़े हो गए ना तुहाडे विचों अवैस करनी कौन है हजरत जी ओ तां कमला रमला बंदा ओ तां कोई सियाना बंदा भी नहीं हैगा तुहानू उहदे कोल चिरागी कम है उमर कहंदे ने तुहानू उहदे कदर दा नहीं पता तुहानू उहदे शान दा नहीं पता तुहानू उहदी अजमत दा नहीं पता मैनू अवैस दे बारे दसो ना हजरत जी बाहर चले जाओ जिथे ऊंट चलते पे ने उत्थे अवैस लभ जाएगा ना हजरत उमर बाहर चले गए अली मुर्तदा भी नाल ने अज करके वेखते ने ऊंट चलते पे ने अवैस नमाज पढ़ते पे ने नमाज पढ़ी जा रही है हजरत उमर गए अवैस ने नमाज तो सलाम फेर दिता ना अल्लाहु अकबर अल्लाह अस्सलामु अलैकुम व अलैकुम अस्सलाम भाईजान तुहाडा नाम की है कहंदा मेरा नाम अब्दुल्ला मैं अल्लाह दा बंदा हां उमर कहन लगे जेड़ा तेरी मां ने तेरा नाम रखया कहंदा मेरी मां ने मेरा नाम अवैस रखया है उमर कहन लगे यार अपनी कण तनंगी करना हजरत अवैस करनी कहन लगे
لگے حضرت جی تسی کون جے پہلے میں اپنا تعارف کرواؤ نا حضرت عمر بولن لگے نا حضرت علی مرتضی بول بینا اویس اے امیر المومنین عمر بن خطاب نے امیر المومنین نے حضرت اویس ڈرن لگ پیم روب تاری ہو گیا نا حضرت عمر کہتے نے حوین علیکا کبرانا کبنا پریشان نہ ہو میں کوئی بادشاہ نہیں ہے گانا اللہ اکبر اللہ یار میں نے اپنی کمیز بکا دینا حضرت عمر نے کمیز ویکھی این کر کے ترم جنم جتنے نبی پاک نے نشان دسے آسی اتھی موجود ہے یار اویس ہاتھ چوک کے دعا کر دینا اویس دعا کر دینا حضرت اویس رون لگ پیم سونے تسی نبی پاک دے منہ منگے سے آبی میں دعا کیویں کر سکنا عمر کہتے نے یار اویس میں نہیں آتا پیا بلکہ نبی پاک نے آگیا سی اویس جتے لبے ہوندے کلوں دعا کروا لیا جی اویس جتے لبے ہوندے کلوں دعا کروا لیا جی میں نبی پاک دا تینوں پیغام دیندہ پیا عمر نو نبی پاک دا زمانہ یاد آ گیا عمر دے ہنجو نکل گئے روندیاں کہندے اویس میں اپنی مرضی نال نہیں آگدا پیانا میں تا سونے دا تینوں پیغام پیا سناندا میں تا نبی پاک دی گل پیا تینوں سناندا اویس نے ہاتھ چک دیتے ادھر علی مرتضی بھی کھڑے نے ادھر عمر فاروق بھی کھڑے ادھر ماں دا فرما بردار کھڑے ہوئے ایک میرے نبی دا جوائی ہے ایک میرے نبی دا سورا دعا کروا رہے ہیں ماں دے فرما بردار کو کروا رہے ہیں اور ماما دیاں دعاواں کتھوں دا کتھے لے جاندیاں نے ماما دیاں خدمتاں کتھوں دا کتھے لے جاندیاں نے باپا دیاں خدمتاں کتھوں دا کتھے لے جاندیاں نے آ جانا میرا ویرا پیغام لے جا وَقَضَى رَبُّكَ اللَّهَ تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ سانو ماں باپ دا قدردان بنا دے تے قدر کرو گے انشاءاللہ جے قدر کرو گے تے جنت لب جائے گی تے جے قدر نہ کیتی تے جو مرضی کر لو رب نے قبول کرنا عبد الرحمن بلخی سی نا ہر سال اج کردا سی ہر سال رب اعلان کرواندا سی میں سارے نو معاف کیتا پر اینو معاف کیتا ماں نو تماچا ماریا سی اللہ نے کہا ہن جب تک ماں نے معاف نہ کیتا میں معاف کرنا اور ویرا جے ماپے ناراض ہو جان تے رب آپ ہی ناراض ہو جاندا ہے تے جے ماپے راضی ہون نا اللہ دی قسم رحمتاں ہوندیاں نے پھر بندہ گاراں چوں بھی قابو آ جائے تے ماں باپ دی سیوا دا رب نو واسطہ دے تے اللہ گاراں دے اندر بھی مشکلاں آسان کر دیندے نے تے اس کر کے ویرو آ جڑی زندگی ماں باپ اگر اللہ نے زندگی جو تواڈے جو زندہ رکھے جنی ہو سکے انہاں دی خدمت کرو جنہ ہو سکے انہاں نال پیار کرو جے تر جان پھر کیا کرو رب ارحمہما کما ربیانی یا اللہ ساڈے ماپیاں نو معاف کر دے ساڈے ماپیاں نو معاف کر دے پھر انہاں واسطے نیکی دے کام کریا کر اج میں شرافت پائی نے اپنے والد واسطے آ صدقہ جاریہ بنایا ہے ایویں تو ہی نیکی دے کام کریا کر ساتھ میرے نبی کو لائے سونے ماں فوت ہوگی کی کراں آپ فرماتے ہیں فلانی جگہ تے پانی دی لوڑ ہے جب کنواں کھدوا دے ایتھوں لوکی پانی پین گے اللہ تیری ماں نو اجر و ثواب عطا فرما دے تو میرے بھائیوں والے دین دا اللہ قدردان بنا دے آ میرا بھرا مینوں بار بار کہی جا رہا ہے آ شعر لازمی سنایا جی میرا شرافت بھائی کہہ رہا سی اویس دا واقعہ لازمی سنایا جی حضرت اجازت نہ میری جان میرے یار آئے بیٹھے نے ویسے بھی ماشاءاللہ ساڑھے تو ہر لحاظ نال بڑے نے عمروں بھی بڑے نے فضل چوں بھی بڑے نے بیویاں والوں بھی بڑے کیوں جی نہیں ہے نا اللہ میرے بھرا دی عمر جو برکت فرما دے اب بار بار کہنا سن لو جلتی دن ہویا سرور آبن دے کولنے کیویں سمام تیرے کوڑے جا بولنے اتاں تویگ کتیاں اکھیاں بولنے اے شہر مدینہ جتھے رحمت ستار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی
اور کہندا سمم جیڑا شہر مدینہ سونا جانا مہندہ ساڑ جاندہ میرا سینہ نام تیرے دی میرا ڈاڈائی کے نائم شکل باوے تیری کال جے ساڑ دیم چوک حبیب والیم سینے نو ٹھار دیم اور نبی پاک علیہ السلام آپ کی کہندے نے حضرت سمامہ نو چھڑ دے انام کھولیا صحابہ ملیا ادھن شہانا سیم مکے نو گویا ایم پھر روانہ سیم میر کو بندے اتیم تقدیر کھلار دیم چوک حبیب والیم سینے نو ٹھار دیم مڑ کے آگیا کہندہ کیم اور کلمہ بڑھاؤ منوم کر لو مرید جیم اللہ سچے دیمن نام پھر سچی توحید جیم تسی سچے رسول دلوں ہو گئی تائید جیم قسم خدا دی نہیں کوئی گنجائش انکار دیم چوک حبیب والی سینے نو ٹھار دی